اج میری دھی پتہ نہیں کدھر گئی۔ آؤ، آئی کھلوتی ہے۔ اف ابو۔ نہیں تے کدے جناب اتھے چکر لگدا ودا ای؟ میرا چکر؟ ہاں۔ میں ایویں اپنی سہیلی دے گھر گئی آں امو۔ او آہندی آ توں آمدی کوئی نوں، آمدی کوئی نوں۔ میں آکھیا چلو اج ٹائمو ٹائم کم کر کے جھٹ اونوں ٹائم دے کے آمدی آں، دوپہری نہیں گیاں تاں آن کے سوساں۔ او ہن سون دے ویلے تیرے نہیں۔ کی مطلب میں؟ سون دے ویلے ہن میرا پتر تیرے گزر گئے، توں جوان ہے۔ تے ابو، جوان دھیاں نہیں سمدیاں؟ او جوان دھیاں تے ہن اگاں رشتے کریندے نو۔ ابو، اللہ دا ناں ای، ہن کوئی میں جھٹ بہہ ہی گئی ہاں تیرے کول، تے مہربانی کرو بھئی نہ ایویں رشتیاں رشتیاں دی گل کیتی کرو۔ میرا پتر، صحیح پچھیں نا، میں پیو تے پیو دے دل وچ پتہ کی کی جاندا ہے؟ ابو، مینوں پتہ ہے۔ میرا پترو، میں حرام کھاندا وا نا، جتن تائیں ہن میں تینوں ڈولی چ نہیں نا پاونا، اتن تائیں تیرے پیو دے دل نوں سکون کوئی نوں۔ ابو، توں مینوں اے دسو، تیریاں ست دھیاں ہوندیاں، اک گل ہے۔ اچھا۔ تے ستاں دے وچوں توں پہلے سٹے مینوں پرناونا۔ ست ہوندیاں وی تاں میرا پترو، او میں تے ستاں ورگی ہک ہے۔ تے مڑ ای او گل کردی پئی آں نا، انجا سمجھ تیریاں ست دھیاں نو، تے توں ستاں وچوں ہک دا کر دے، میری اینڈ تے کر لویں۔ چلو 7 سال، میں سال سال وچ دوئیاں چھ پرنینا، ہاں۔ جیہڑیاں میری ہیں کئی نا، ستویں مڑ میں تینوں تے باقی ابو، میں مندی ہاں، بالکل ٹھیک ہے، میں مندی ہاں، تہانوں میری فکر وی ہے، تسی اے وی آہندے ہو بھئی میری دھی دا اچھے توں اچھا گھر بن جاوے تے میری دھی اپنے گھر وچ خوش رہوے۔ پر ایڈی کاہلی مینوں کوئی نہیں پرنیون دی۔ میرا دل ہے میں جاواں، میں آکھاں، ایتھے میری دھی دا گھر آئی۔ کیہڑی دھی؟ نادیہ؟ او گھر ہے۔ میں جاواں، میری دھی بھجے، مینوں ملے، میرے واسطے چاہ بنائے۔ نکے نکے دوہترے اگوں آون، بھئی ساڈا نانا آیا کھلوتا۔ ابو جا مکی نہیں نک نانکیاں تے۔ ہالے میں پرنیتی ہاں کوئی نہ تے میرے پیو صاحب دے خواب ویکھ لو۔ نہیں پترو، گل انج ہے۔ اک روش جو ہے میرا پتر، ہن میں ساری زندگی سوچی رکھاں، میں کلا، میں کلا، میری دھی میرے کول رہے، غلط گل ہے میرا پتر۔ ابو، تسی ٹھیک آہندے پئے ہو۔ دھیاں جیہڑیاں نا، او پرایا مال ہوندیاں۔ دھیاں کوئی ساری زندگی ماں پیو نال کوئی نہیں رہندیاں۔ بالکل۔ لیکن جیہڑا ہے نا، تہاڈی فکر مینوں ہوندی ہے، شادی دا مینوں کوئی نہیں مسئلہ، او تہاڈی اپنی مرضی ہے، تسی بھاویں ہنے کر کے دے چھڈو، میں اگلے گھر جانا ہی جانا ہے۔ بالکل۔ تے باقی اے ہے کہ مینوں تہاڈی فکر ہوندی ہے، ٹھیک ہے، امی ہوندے یا کوئی ہور میں ایتھے بہن بھرا ہوندا تے میں تہانوں دوئی واری نہ ہی کوئی نہ کرنی۔ میرا پتر، میں لبھدا ودا، کوئی اچھا جیہا گھر لبھ گیا نا تے میں دھی اس ویلے کر چھوڑنا۔ تے نا میرا پتر، آ باہر جیہڑا نا ہن جیہڑی جوان دھی ہووے نا، باہر ودی ہووے نا، لوکی گلاں کریندے نے میرا پتر۔ ابو، تہانوں ادوں آندی پئی آئی، ادھر جاندی پئی آئی۔ میں نا، میری تو دھی نوں میرا تو پتر ہے۔ مینوں پتہ ہے تے میں انشاءاللہ تعالیٰ تہانوں پتر بن کے وکھایا وی ہے تے وکھیساں وی سہی۔ ٹھیک ہے۔ اور دوسرا اے ہے بھئی میں تہانوں پتہ ہے صرف مافیا تکر جاندی ہاں، او میرے ول آ جاندی، میں اوندے تکر جاندی ہاں۔ اوندا گھر والا جیہڑا، او کم تے وگ جاندا ہے، پچھے او سارا چپارا بیچاری مشین تے بیٹھی رہندی ہے۔ نہیں، ٹھیک ہے پترو، میں تے ویسے تیرے نال مذاق کرنا۔ نالے اج او آہندی وی پئی آ بھئی چاچا جیہڑا ہے او میرے نال پچھلی واری کاوڑ گیا بھئی توں میری دھی نوں جیہڑا ہے انگلی تے ولی ودی ہے تے میری دھی تاں تیرے نال اٹھیندی کوئی نہیں۔ ابو، تہانوں کیہڑی لوڑ آ اے گل کرن دی؟ پتر، میں نہ کسے ویلے ہسڑ کے کر بہنا، جیلے توں نظر نوں نہ آندی ایتھے مینوں، مینوں پتہ اسے کول بیٹھی ہونی۔ ابو، مینوں اے دسو تسی، او شودی مینوں کوئی زبردستی وی سدی ہے؟ میں آپے نہیں جاندی۔ اچھا میرا پتر، میں تینوں کدی روکیا ہے؟ بس تیرے نال کدی دل آندا میں مذاق کیتی رکھاں، کیونکہ توں میری دھی وی ہے، پتر وی ہے، بیلی وی ہے میرا۔ بالکل، میں سارے رشتے ہاں۔ ابو، ویسے نا میں اک راتی نا خواب ویکھے۔ کیہو جیہا خواب؟ مینوں جلدی دس، میں تعبیر۔ سوہنا خواب ویکھیا ہے۔ ہک نا سوہنی جئی چھوہر آئی ہے، سوہنی جئی۔ اچھا۔ مطلب کہ بڑی پیاری چھوہر۔ اچھا۔ تے نا او آئی ہے، اس نا میرے کول تیرا پچھیا ہے۔ اچھا۔ اس آکھیا، نادیہ، ہاں، نادیہ تیرا ناں ہے؟ میں کہیا، ہاں جی۔ اس آکھیا، توں تاں مڑ میری دھی لگی۔ اس آکھیا، تیرا پیو، او کدے؟ میں اگوں نا اونوں خواب وچ آہندی پئی، ابو تاں اندر بیڈ تے ستا پیا ہے۔ اس آکھیا، میں تیرے پیو نوں نا بہوں ڈھیر پسند کردی ہاں تے میں تیرے پیو نال شادی کرنا چاہ۔ اچھا، گل اے نہیں میرے پتر، کجھ شرم ہی ہوندا، کجھ شرم۔ ایہو جیہے خواب میں نہ دسے کر۔ ابو، تہاڈی عمر ہے۔ عمر ہے، کیوں؟ میری عمر ہے، او میں پرنی جا سکدا، تینوں میں پرنا۔ میرے خواب، خواب وچ ہی من جا کھاں شادی واسطے۔ تیرے خواب وچ مننا؟ میرے پیو وچ کیہڑی چیز دی کمی ہے؟ ایہو جیہے ایہو جیہا مذاق پیو نال خبردار، آئندہ اگے ہنے تاں آکھیا ہی نے، توں میری دھی وی ہے، توں میرا پتر وی ہے، توں میری سہیلی وی ہے، توں میرا بیلی وی ہے۔ واقعی ہر شے توں میری ہے۔ ہاں۔ مگر ایہو جیہا مذاق خبردار، جے میری شادی والا کوئی مذاق کیتا ہوئی تاں۔ اچھا جی، ٹھیک ہے، میں تاں آکھیا بھئی چلو مذاق مذاق وچ میرا پیو من جاسی، لیکن میرا پیو تاں او مذاق مذاق وچ وی نہیں منیا۔ میری پیاری دھی، او میری توں بہت شینی دھی، بہت شینی دھی، ایہو جی گل ابے نال نہ کیتی۔ ابو، پتہ ہے توں شادی کیوں نوں دوئی کردا پیا؟ ہاں۔ امی دے لتراں توں، بھئی او موئی ہوئی ہے نا بھاویں، تے اس آ کے مینوں لترے شنی۔ اس مارنا مینوں۔ ہاں۔ ہاں، میں پتر، میں تیری شادی کریساں نا، پچھے بھاویں میں اپنی سچیندا وساں۔ آہا، ہاں جی۔ بڑی گل اے۔ پچھے مڑ توں پرائی بن کے میرے کول آونا۔ جیون خان، میں تیری شادی کرنا چاہنی ہاں۔ میں وی آکھساں، ہاں۔ اچھا ابو، میں سوہنی جی چاہ بنا کے دینی ہاں تہانوں، تے تسی بہو فون سنو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایلے سرہانا لے لا۔ انجے ہی باہر آنا، کسے لے اپنے ہاروں کوئی کم شم آکھ لے۔ انجے دس، آہ لاڑی دی منجی تئیں لدی ہوئی ہے، اے مٹھی ڈھیر بھریندی ہے، تاں توں اے کڈھدی ہے۔ ہلا ہن تینوں دوئی کڈھ کے دیساں، تے خالدہ تے ملنگی کدے گئے؟ پتہ نہیں کدے باہر۔ پٹھے لے آندے نہیں کوئی نہ؟ وڈھیندی ودی آئی او اگے۔ ہلا۔ تے سد مریندی آ ملنگی اور گدے لایا۔ پتہ نہیں مڑ اودے ہی ہوسے نا۔ ہاں، مڑ او چواون گیا سی تے نالے آ مشیر، میں تیرے نال گل کرنی ہے۔ چلو، او وی کوئی نہیں، گھر وچ ودے ہوئے۔ کر۔ کراں؟ میرا دل ہے بھئی، سال ڈیڑھ ہو گیا شادی نوں۔ تے جا کے چیک اپ کروا آویے بھئی بچہ کیوں نہیں ہوندا پیا؟ کی ہے، خیر تاں ہے؟ کیوں، ہن کی ہو گیا؟ ہنے لا شروع ہو گئی ہیں۔ ہالی سال سوا ہویا شادی نوں تے ہنے لا چیک اپ تے یہ تے وہ تے فلان تے دھیان۔ ایڈا وہم کرن لگ گئی ہیں اللہ دے بندیا۔ نہیں، وہم والی گل نہیں، اونج میں آکھیا چیک کروا لویے، آوانڈھ گوانڈھ والا ملک وی گلاں کریندا ہے۔ تینوں تاں کوئی نہیں کریندا تے ملنگی بھرا نوں تاں گلاں کریندے۔ ملک اپنا آپ کنجے، سمجھ آئی نا؟ توں اے دس، نہ 5 سال، نہ 10 سال، تے ہنے لا سال بعد جناب اسی ٹر پویے بھئی، پتہ نہیں کی مسئلہ، بچہ نہیں ہوندا پیا۔ اے اللہ پاک دا نظام ہوندا ہے، 5 سالاں نوں ہی اولاد دے چھڈدا ہے، اوندے خزانے کیڑی دیر ہے؟ آ مشیر، او تے تیری گل صحیح ہے، لیکن چیک تاں کروانا چاہیدا ہے نا۔ ہن تھوڑا جیہا تاں 1.5 سال کوئی تھوڑا جیہا ٹائم تاں کوئی نہیں۔ نہیں، نہیں، بہت ٹائم ہے، بڈھی ہوندی پئی ہے توں تاں۔ بڈھڑے والی گل نہیں۔ اللہ ایک دس کر، جے کوئی مسئلہ مینوں ہویا، مڑ کی کریسیں گے؟ تے مڑ کی ہے؟ میں چھڈ جاسیں گے؟ کیوں چھڈ جاواں؟ میرا دماغ خراب ہے؟ پاگل ہے؟ جے تینوں کوئی مسئلہ ہویا تاں مڑ کی کریسیں گے؟ تے مڑ او تے تینوں پتہ، توں مینوں چھڈ دیویں۔ میں تینوں چھڈ دیواں؟ ہاں، تے کی ہے؟ ایک رکھ کے مارنی ہے تیرے منہ تے۔ ہلا چل ہن۔ ہاں، ہنے لا ایہو جیاں سوچاں کرن لگ گئی ہیں۔ بہتر تے ہے توں اس پاسے نہ ٹور۔ کیوں؟ تینوں مینوں اللہ تے یقین ہے۔ جے اللہ پاک سانوں اولاد دینی ہوئی نا تاں او دے چھڈسی، نہ دینی ہوئی اس تاں نہ دیسی۔ آ مشیر، او تے تیری گل بالکل ٹھیک ہے، اللہ پاک دے خزانے چ کوئی کمی نہیں، اس دیونی ہوئی تے دے تے چھڈنی، لیکن اپنی تسلی تے کرنی چاہیدی ہے نا، اس وچ وی کیڑا گناہ ہے؟ ایک تاں جیڑا رٹا شروع کر دینی ہے نا توں، توں مڑ نا بندے دی نا دینہہ رات او کتے کھانی کیتی رکھدی ہے، اپنی گل توں پچھاں نہ ہٹدی۔ ہن توں اے شروع کر دتی ہے۔ ہن اے توں لگیا ہی رہنا۔ میں تاں سوچیا ہی کہ توں آپے مینوں آکھسیں، لیکن توں تاں آکھیا کوئی نہ، مینوں وی مجبور ہو کے مڑ تینوں آکھنا پیا۔ اے شوق وی پورا کر لا، ٹھیک ہے، میں تاں کوئی نہیں۔ تے او انہاں نوں تے دس لے۔ میں او جانا ملنگی نوں دسینا۔ ہاں۔ ہن اگلی گل میں کوئی نوں دسنی بھئی ایدے جاؤں ہاں۔ او ہی دسیساں میں بوانے تائیں جاؤں ہاں۔ ہاں، چلو۔ تے توں وی کوئی نہ ناں لویں پئی کسے نوں۔ چلو، گلاں تے انج کریندا، پتہ نہیں کوئی دنیا توں وکھرا کم ہے گیا۔ چلو، اللہ کرسی چیک اپ ہو جاسی تے پتہ لگ جاسی کی رولا، کیوں نہیں ہوندا پیا۔ اینوں تاں رولا کوئی نہیں، لیکن ملک تاں اعتراض کریندا ہے نا، ملک تاں گلاں کریندا ہے نا۔ تے کھلوتی اے ڈاکاں تے ہتھ رکھ کے، پر تھبی توں وی چا رکھ۔ میرے کول تے نہیں ہوندے، ایہو پٹھیاں چ ہی وڑیا رہی۔ کسے لے نہ ہی لیا کر۔ ہاں؟ کسے لے نہ ہی لیا کر۔ نہ، تے ناواں نال تینوں کیڑی گل دا ہرجہ معلوم ہوندا، نہ لیا کر۔ پتہ نہیں لوکاں دے مرد کیویں صاف ستھرے رہندے نے، ہر ویلے او پٹھیاں چ وی وڑیا رہندا۔ سوہنی بنی ودی، ضرور سانوں ہی سوہنیا کرینی۔ کی ہر ویلے چنجڑی اڑائی ہوئی ہوندی؟ کی امن شیر نہ کم کرینی، توں باہر ودو نہ، اس دمی توں شام تک ایتھے آ کے کھلو رہندی، میرے دم نوں پٹے۔ ایدوں بھائی دے ویکھ چٹ کپڑے لگے ہوندے نے ہر ویلے، توں وی کدی چٹے کپڑے پا لے۔ ڈیڈھ پیڑھی آ، او تاں نوکری دار بندہ، کہ مینوں ہن میں مال دی کراں کہ چھورے ایویں جو کھپدے رہندے ہو۔ اے دس، پٹھے باڑے والا بندہ، جمعے توں جمعے نہا لیندا ہے، کیہڑا کوئی مسئلے والی گل؟ او میرا بھرا، میری گل سنو، اینوں کائی نہیں تے پھرو بوئی بہہ کے کھاون والی۔ تے میں سارے دھندے کر کے لینے۔ اے آندی ہوئی دمی اٹھیا کر، نہا کے تے تاں کم شروع کیتا کر۔ ہن جتنا تک تسی گھر وچ نہ ہوو نا، یا جتھے نہ ہوو، رونق کائی نہیں ہوندی، حقیقت گل ہے۔ ایں سنسان جیہا تے ایں ویران جیہا سان لگدا ہے۔ ہاں، گل ہن آئے تسی پٹھے وڈھن ہو تو ایتھے شروع ہوئے کھلو۔ میرا بھرا تھبی چا کے رکھن نال کوئی نہیں، ہتھ ہتھ پہ پکدے آن۔ چلا یار، میں جاؤں ہاں بوانے، میں تے دعا، ثنا رل کے۔ کی کرن جاؤں؟ او اتھے کم ہے اک۔ تو کو سانوں ہی دس، ساری زندگی گل لکائی رکھی ہے میتھوں تاں۔ او توں بھرا ہے، ہن تیتھوں کیہڑی لکاونی ہے؟ او میری گل سن، خدا دے بندیا، میری گل سن، تھوڑا گھر دیاں تو سچی گل دس کے بے ایمانا گیا کر۔ او بڑیا ایسا کوئی نہیں، کوئی اتھے میں کوئی کارنامہ کرن جاندا پیا۔ او تھوڑا جیہا بڑیا کوئی سمجھیا کر، چیک اپ کراونا ہے بیوی دا وی تے اپنا وی تے۔ اولاد نہیں ہوندی، سال سوا ہو گیا ہے تے مڑ۔ چنگی گل ہے میرا بھرا، اس توں وڈی گل تاں کائی نہیں۔ اللہ دے بندہ ویکھے نا، بھئی گھر رونق ہووے، گھر بچے ہوون، اخیری توں مینوں دس آیا دل خوش ہو جاندا گھر بچے ہوون تے۔ تے میرا بھرا توں جا، اگے میں تینوں آکھو آپ ہی آموں۔ تے مڑ میں آکھیا، میں کہیا انج کہ بھئی بھرا میرے نوں کی وہم ہے، توں اونوں لے جا میرا بھرا، توں چیک شک اپنی طبیعت دی کرا، تے اس دی وی کرا۔ چلو۔ اللہ مالک گھر خوشیاں دیسی، ہیں؟ چلو، میں آکھیا تہانوں دسی جاواں مڑ پچھے۔ نہیں، نہیں، توں پریشانی نہ کیتی کر، پٹھا بھاڑا تے میں آپ ہی، تینوں پتہ میں ہلدا ہی نہیں۔ چلو ٹھیک۔ ہاں، چنگا توں جا۔ اک توں ہی ہے جیہڑا میری کوئی گل مندا ہی نوں۔ ویکھ لئی بھائی، اگلا کیڈا اپنی سوانی نوں خوش رکھدا ہے۔ اوہدی ہر گل مندا ہے۔ پتہ نہیں توں کی منحوس میرے متھے لگا ہویا ہے۔ نی آدھی مار کنجی، اج لاج بچہ روز جاسیں، تے آ جیہڑا منہ تے رتاں لئی ودی، اے وی لگا مڑ چمڑا ہو جاسے، مڑ میں تینوں کھدنا ہی کوئی نوں۔ اج تے توں میں تے سرداری کریندی ودی۔ بچے وی نہ ہوون نا تے گھر دی رونق ہی نہیں ہوندی، اے وی میں تینوں دساں۔ او انہاں تاں جاون دے، توں ڈھیر کاہلی بن کھلوتی، اجے تے توں ودی ہی ہے نا۔ میرا وی دل ہے بھئی اک وار لگی وتے پچھلے ڈنگ زندگی۔ پتہ نہیں توں مینوں رکھنا ہی ہے کہ کوئی نہ، تینوں اولاد دی ضرورت ہی کوئی نہیں۔ او میں ضرورت تیری وی ہے، تیری اولاد دی ہے، پر اجے تے عمر کیہڑی ہے تیری تے میری؟ او چاٹو تے چھوہر چھتا رہے، چھوہر آمن شیر ویکھنا نکا بھرا ہے تے کیڈا اچھا بندہ۔ او اک وار جاندے پئے نا، جتھوں نا چیک اپ کرائے، اتھوں نال تیرا ہی میں جا چیک اپ کرائیساں۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں، آکھے ہوئی تو تیرے دماغ دا وی چیک اپ کرا چھڑنا۔ صحیح۔ نہیں، نہیں، میرا دماغ ٹھیک ہے، توں گلاں کیویں دیاں کردا ہے میرے نال؟ نہیں، تیرا دماغ خراب ہے جی، دمی اٹھی نہیں، تے اور آ جاندی، نہ کوئی کام تے ہتھ لینی ہے، دھندے تے ہتھ لینی، صرف کھاون تے البو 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 کیتی کھڑی ہے۔ تیرا دماغ بڑا ٹھیک ہے، ذری اک میں کوئی گل کردی ہاں تے توں میرے نال چوی جانا ہے۔ او وی تے ہے، اگلا اپنی ہر گل سوانی دی مندا ہے۔ ہاں، تے کی کراں ہن، تیرے پیراں دے روں دے برے وگاواں؟ کم از کم خوش تے رکھی ودا اونوں۔ تے میں تینوں کوئی الزاماں چ پائی ودا، دیہاں راتی خوش خوش ودی ہے، تاں سرخی لائی ودی ہے، ہیں؟ 2 منٹ کسے ٹائم خوش کردا ہے تے کسے ٹائم فیر توں لڑن لگ جانا میرے نال۔ اوئے اگاں جا، اگاں ساری زندگی خوشی کریندی رہی۔ اگاں جا، اج تیری خوش کریساں، جا۔ آ ٹائم نال پٹھے لد کے آ جاویں اگاں۔ ہاں، اج تیری خوشی کریساں۔ اتھے پٹھیاں چ نہ پیا رہویں۔ چمڑے توں تماشا ویکھ کے مینوں ہی چیک کر، توں ہی کی سوونا؟ او رڑا وی جناب کی توں سووݨ چوں ہے، او تاں چھوہر چھتر ہے۔ تے اکھے پچھلی زندگی ہونے نہیں، سووݨ دا ٹھروک لگا کھلے۔ اگلے کر لے نہیں جے پچھوں سونی ہے کڑا۔ نہیں، بھرا پچھن واسطے گھلیا، حالی تک نہیں آیا۔ چلو آ جاندا، کوئی کدے پٹھے شٹھے چواون۔ ہاں، اتنی ڈھل کیوں لائی ہے؟ اگوں جوڑی کھپدی گھتی آ آپس وچ۔ کیوں؟ پتہ نہیں کی ہے انہیں، ہر ویلے دندی اڑائی رکھدے نا آپس وچ۔ اونج ویسے آ مشیر انہاں نوں کی رولا کی، ہر ٹائم انہاں لڑن توں علاوہ ہور کوئی کم نہیں ہوندا۔ اے چنگے لگدے نا توں ایہو جہے بندے۔ ہالا گھر لڑائی چنگی لگدی ہے۔ مڑ میرے نال لڑیا کرو، دو سٹیاں کرو۔ چلو تیری اے خواہش ہے تے مڑ اے وی پوری ہوندی رہسی۔ اچھا، اے دسو بھائی۔ او میں انہاں نال آکھیا، میں کہیا اسی جاؤں آ بھوانے۔ او اگوں ملنگی ضد کر کھلوتا ہے، میں تے مڑ ہن دس چھڈیا بھئی اس کم پاروں جاؤں آ۔ کی ضد کر کھلوتا؟ بھئی دس توں کیہڑے کم نوں جاؤں ایں اودے تے اونوں کیوں نال لے کے جاؤں ایں؟ جے کوئی تیرا کم ہے تے توں جا کھاں ہو آ۔ اونوں کیوں نال درو لے جانا؟ تے مڑ اونوں سائیڈ تے ہو کے دسنا ای اوندی سوانی تے اوندے نال پچھوں کڑکار اس گل دا وی گھت کھلوونا۔ کڑکار تاں گھتی کھلوتی آ۔ ہالا؟ آکھے تیری میری شادی نوں کتنا عرصہ ہو گیا تے توں میرا خیال نوں رکھدا تے او کیڈا اپنی سوانی دا خیال رکھدا ہے، اوندے آکھے لگدا ہے۔ اے بڑی کوئی تھوڑی جئی نا چلاک ہے ہی اونج۔ تھوڑی جئی نہیں، ڈھیر ساری چلاک ہے تے اونج۔ چلو جویں وی گھر بن جانے، سانوں اس گل نال کی لگے، آپس وچ ہی کھپدے نے۔ مینوں کوئی تکلیف ہے، ہن او چیک کرا لوے جا کے۔ جا کے چیک کرا لوے تے مینوں کوئی ایندے تکلیف ہے؟ اللہ دے بندے، اللہ پاک انہاں نوں سنبھالے، کم از کم اس گھر دے وچ رونق تاں بنے نا۔ او تاں انجے گل ہے، پتہ نہیں مڑ انہاں چا کول آونا کدوں ہے، حالی تک انہاں نوں لگدا ہے جیویں اسی کوئی بال ودے ہوئے آں۔ آ جاسنے آ کول۔ ہن توں تیاری کر، چلیے مڑ۔ ہن میں کی تیاری کرنی؟ او آندے پئے نہیں، انہاں نال ڈھیلا بوہا بوائی جاواں۔ پٹھے کنجی کھلوتے آں، توں بوہا بوا تے چلیے۔ ہلا چلو۔ پرا صحیح کول کے اندر رکھے ہوئے؟ میرے کول پیسے ودے ہوئے نے۔ ہاں، چلو۔ ہاں۔ چلو ٹھیک۔ گندا ملک ہے، گندا ملک۔ ڈھور تسی چھڈ دیندے ہو۔ السلام علیکم۔ بسم اللہ چاچا، کی حال ہے؟ کی حال ہے؟ کی کھپدا پیا کہیں دے نال؟ او یار، آ ویندا نوں پیا، آ ویکھ۔ آ کتے ڈھور چھڈیا۔ ہاں۔ ادھی ادھی سارے اتوں او کھا گئے۔ او میری گل سن، احساس والا دور وگ گیا ہے۔ بندیاں نوں اے کوئی نہیں پتہ بھئی اگلے دا خون وٹیا پیا۔ یار، آہدا ویندا جو کسے نوں کجھ نہیں موں۔ یار بس، مڑ جیہڑی مرضی کرے، مڑ او کر لے۔ اگے سنیا نوں، اے شریف بندے دا جہان ہی کوئی نہیں، ہاں۔ ہاں، کدے کدے آئے؟ میں چاچا جیون تیرے کول آیا۔ انج آئے بھئی، او پٹھے جیہڑے آن نا گڈا توں سکدے پئے نا۔ تے تیرے کول کھاد دی بوری اک لین آیا۔ اگلے ہفتے نوں پیسے دے جاونے نا۔ آکھے ہوئی تاں کھاد دی کھاد دیساں، نہیں تاں پیسے لے لئیں اپنے۔ نہیں، پیسے میں کوئی کے لینے نو۔ ہاں۔ تے کھاد دی کھاد چا دیویں۔ چلو۔ میں ضرورت پئی۔ ہاں۔ میں او بوری تیرے کول لے لیساں۔ چلو تے ایویں کر لیساں، اللہ معافی دے، کیہڑا فرق ہے؟ اکو گھر ہے، مینوں اگے پتہ آئی بھئی مینوں اس خالی کوئی نہیں ٹورنا۔ اچھا، ہن کیویں مڑ گھر دے گزارے مزارے؟ سنا۔ چاچا، گزارا بڑا سوہنا ہوندا پیا، شکر اوہدی ذات پاک دا، جیہڑا ٹائم گزر جاوے نا، اونوں یاد نہ کریے، او زندگی چوں باہر نکل گیا۔ ہاں جی، بالکل، اے تے گل ہے۔ تے اچھا وقت نبڑ، اللہ پاک دا شکر ہے، اللہ پاک ٹائم تے روٹی یار، اونج تے جیہڑا ہے نا، اللہ دے دتے ہوئے سب کچھ ہے۔ ہاں۔ بالکل، کسے شے دی کمی نہیں۔ ہاں۔ اک تھوڑا جیہا جیہڑا ہے نا، پریشانی جیہی ہے۔ خیر دی۔ پریشانی ملنگی پتر ہوندی ہے، جدوں دھی گھر جوان بیٹھی ہووے نا، او پریشانی بندے نوں بڑی بندی ہے۔ کیوں نہیں چاچا، وڈی پریشانی تاں ایہہ ہوندی ہوئی۔ نہ کوئی گھر اجیہا ملنگی لبھدا پیا ہے۔ ہاں۔ بھئی کوئی اچھا جیہا گھر ہووے۔ اج کل جیہڑا ہے نا، دور ہی جو چلدا پیا ہے، بھئی سجی وکھا کے نا تے کھبی آ مریندے۔ پتہ ہی کی چکر ہے؟ گھر دھی باونی تے گھوڑا بنھنا۔ او بھائی، او نر گھوڑا بنھنا، اے تے مثال بنی ہوئی ہے سیانیاں دی۔ بزرگ دا آکھنا اے بھئی جیہڑا اج دا وقت اے ہے، بھئی دھیاں بندہ بازاراں چ ہوکا دے کے وی دیوے، کیونکہ دور جو ایسا ہے، بھریا ہوندا بابا جیون جیندا توڑ چڑھیا۔ نہیں، اج کل ہوکے والی گل کائی نوں، ہاں۔ ہوکے والی گلاں ہوندیاں ہن پہلے۔ تے اج کل بڑا سوچ سمجھ کے نا اے کرنا پوندا ہے۔ تے خیر ہووے، انشاءاللہ ویہدا وا نا، کوئی اچھا جیہا گھر جیہڑا نا مینوں لبھ جاسی۔ اللہ کریسی، اللہ دا حبیب، ساڈی دعا ہے، پہلی تے گل ہے چاچا جیون تیرے حق وچ بڑی دعا منگیندی ہے۔ اللہ کریسی تیری دھی دا وی گھر سوہنا کدے بن جاسی۔ بس ایہہ گل ہے، ہاں۔ ایہہ دعا، دلی دعا میں وی ایہہ تے منگنا۔ نال اے وی گل سنی ہوئی، سیاݨا بندہ ہے، بے ککھ رہ جاون شریکاں وچ، بھاویں رہ کلی دا کلی دا ککھ۔ ککھ، ککھ وی نہ رہے تے لیکن عزت رہ جاوے نا۔ تے اس رنگی گل کائی نہیں وڈی۔ تے میں ہن جاندا پیا، اک تے میں کھاد دی بوری وی لے جاساں تے دوآ میں نا، ہاں۔ تیری منت وی کرینا، کوئی چنگا جیہا گھر ہووے نا، ہاں۔ تے او توں وی کوئی مینوں دسیں۔ ہوونے تے اتھائیں جتھے قسمت ہونی۔ قسمت دی گل ہے۔ مگر اے ہے بھئی چلو، کوئی گھر اچھا جیہا ہووے، چھوہر کماون والا ہووے۔ دوست، اللہ کریسی میرے ذمے گل توں لائی اے، سندا پیا۔ تے انشاءاللہ میں اس کم دے وچ ہن ٹر پمنا۔ ہاں؟ تے اللہ ابو بوانے۔ ہاں، میرے بیٹے۔ بسم اللہ۔ دس پتر۔ اللہ پاک زندگی کرے، اللہ عزتاں رکھے، ماشاءاللہ۔ اے دھی ہے۔ نہیں، نہیں، میں ہاں بیٹا۔ پتہ ہی سو۔ پتہ ہے میں۔ ہاں بیٹا۔ ابو، بوانے نہ چلیے؟ کیوں پترو؟ دو ترے چیزاں لینیاں گھر دیاں، او وی لے آویے پیو دھی رل کے۔ تے نالے میری آ جتی ترٹی ودی ہے۔ اچھا۔ نالے میں چپل لینی، او وی لئی آساں۔ واہ جی واہ۔ اچھا ٹھیک ہے ملنگی، ٹھیک ہے۔ جا۔ ہاں۔ خیر ہووے شالا، اللہ پاک تینوں سکھ دیوے۔ بھائی، کوئی چاہ پانی؟ نہ، مہربانی ہے۔ تہانوں ڈٹھے ہوئے رج جویندا۔ پورے زمانے چ پھریا میں ملنگی ہاں۔ میں ہر علاقے چ پھر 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 کے جدوں میں تیرے کول آمنا، اک واری اگے وی آیا موں، مڑ اج آیا، شالا ایہو جے دھیاں اللہ ہر نوں دیوے۔ بس جی، اللہ پاک۔ عزت آلی ہے تے انشاءاللہ مڑ وی عزت آلی ہوسی۔ تے جیہڑی گل توں میرے ذمے لائی ہے نا، انشاءاللہ اس کام دے مگر میں ٹر پیا۔ ہاں، ٹھیک ہو۔ چنگا۔ ٹھیک ہے۔ خیر انشاءاللہ۔ اللہ پاک سکھ دیوی۔ تے پیو دی عزت رکھنی بڑی وڈی گل ہے۔ تے پیو دی عزت رکھی ودی ہے۔ اللہ کریسی مڑ وی بڑے برم تے شرم نال پرنیسیں۔ پتر چنگے نے، بہوں چنگے نے۔ نہیں آ، ملنگی بھرا تاں ویسے ہی بہوں چنگا ہے، ماشاءاللہ۔ اللہ پاک ایندی زندگی۔ اے بھرا جیہڑا ہے نا، او وی اچھا ہے۔ دوئے نال ہن میری ملاقات کائی نہیں ہوئی۔ ہن میں ویکھیا ہویا تاں او وی ہے مڑ کتھے جو ہے۔ اچھا ابو، چلیے مڑ۔ ہلا میرے پتر، اے دس، جے اگر توں مینوں چا آکھیں بئی میں کلا وگ جاواں، پتر مینوں پتہ نہیں کی گل ہے، شرم جیہا آندا ہے۔ تے ابو وگ جاؤ۔ بندہ ودو ہووے نا۔ میرے میچے دا تھانوں پتہ ہے۔ پتہ ہے۔ کہ کتنے نمبر مینوں جتی آمدی؟ تینوں 8 نمبر آمدی۔ 8 نمبر آمدی ہے نا۔ تے ہک چپل لئی ہویا میری، باقی جیہڑا چار پنج جیہڑیاں نا کندوریاں، ہاں۔ او لے کے سوہنے جے کلر آلیاں۔ ٹھیک ہے۔ تے انہاں نوں اتھوں پیکو کروا لویا ہے۔ ٹھیک ہو گیا۔ تے اس توں بعد جیہڑے مصالحے والے ڈبے ہن نا، او سارے ٹٹے پین۔ او جیہڑا باکس جیہا ملدا ہے نا، او وی لئی۔ او ہک لینا ہی نے۔ ٹھیک ہو گیا۔ تے ہک او کھرکنا جیہا لینا ہی نے۔ اے توں جتنیاں چیزاں دسیندی پئی ہیں، اللہ دی مار وگے اتھے مینوں ہک ہی یاد آوے تاں میں تینوں فون کرنا ہے، توں ایتھے گھر بہہ کے اتھے مینوں دسنیاں تاں اے چیزاں آونیاں نہیں۔ اچھا ٹھیک ہے، مڑ جاؤ تسی۔ کیونکہ میرا چیتا نا میرا پتر، پتہ نہیں کی گل ہے، کیوں گردا۔ ابو، تاں ہی توں تاں نہیں ہے، شادی کر لو، تہاڈا چیتا ہن اگلا رہیا۔ شادی، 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 حال ہے، او مینوں نادیہ نہ ایہو جی گل کیتی کر۔ ابو، توں مینوں اے دسو، میری وی تاں کرنی نو۔ اچھا، شادی کیتی آندی؟ میری وی تاں کرنی نو۔ تیری تاں کرنی۔ اتے مڑ میری کرنی تاں توں وی میرے نال پرنی جاویں۔ الا ابو جاؤ، جلدی جاؤ۔ تے نالے نا، ٹوٹا چاول لے کے ویا، میں کھیر بنانی۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ ٹوٹا چاول لازمی۔ تے او دودھ جیہڑا ہوندا، اوہدے کول دودھ لے کے رکھ لیں۔ او میں لے کے رکھ لیساں اس کول۔ ٹھیک ہے، چاول میں لے۔ ہاں، ٹھیک ہے جی، جاؤ۔ باقی بیٹا میں کریساں فون۔ ہاں جی۔ جیہڑی جیہڑی چیز تینوں چاہیدی ہووے، مڑ مینوں کال تے دس۔ اچھا، ٹھیک ہے ابو۔ ٹھیک ہو، جا میرا بچہ۔ اللہ پاک ہر دیاں دھیاں سلامت رکھے تے ہر دی دھیاں دے کجے پڑدے ہون۔ پتہ نہیں اے کدے اگے نکلے ہوئے آن دوویں سواݨی مروتے، ہن اے وی کوئی نہیں آیا، ملنگی وی کیہڑے پاسے نکل گیا۔ اوئے آ گیا سگیڑ، مڑ تساں تاں کرنے کوئی نہ، سانوں تاں پتہ ہویا بس سارا گھر دا کر کے تاں تہاڈے توں اتھے ملازم رکھ کے دتا ہویا جویں۔ کی کم کرینی ہے؟ میں تاں سارے رکھاں دے پلے جھلے ہو۔ آمن شیر ہے تاں اوہنے وی کائی نہیں لتھی لائی دی۔ توں اے میمہ صاحب بیٹھی ہوندی ہے منجی تے، الٹا حکم چلائی رکھدی ہے۔ نہیں، نہیں، گھر دا تاں سارا توں کر کے دے کے جاندا رہنا۔ کل تیرے دم نوں میں پٹا، میں نہ لسی پیوا، نہ لسی پیوا، میرے او دم نوں ہن مڑ پیڑ شروع ہو گئی ہے۔ تینوں کداں ہی چین آندا ہی ہے، نہ تیرے کول چاہ برداشت ہوندی ہے، نہ لسی، تینوں زہر نہ دے دیواں۔ نہیں، توں تاں برداشت مینوں ہوندی پئی ہے۔ صدقے، صدقے، او چمڑیا، او چمڑیا، جس لے امنا کائی نہ کائی، کائی نہ کائی، شیطانی تاں گولی ہوئی تے نخرے والی بیٹھ۔ آئے کی؟ او لکھ لعنت۔ منہ دھو لواں تے تینوں چنگی نہیں لگدی۔ آئے ویکھ، بڈھی کنجری تے تیل دا اجاڑا، ہن ہتھاں دے اُتے ہی مہندیاں لگن لگ پیاں۔ کوئی ہور تینوں چل پہلے نہ ہوں کسے منت کیتی ہے یا کیوں لئی آئی ہے بڈھی؟ سوٹ ویکھ حالے تے میں جوان ماں۔ سرخی ویکھ رن دی۔ میرے نال دی رن وی کائی نہیں ایتھے۔ تے دوئی اڑبمدی تے تری سویلے آمدی۔ لکھ لعنت ای، کوئی تمیز، ڈیکوریشن کرنی آئی ثنا تے آمن شیر۔ تے ہن توں پچھلی عمراں لگ پئی ہے۔ جداں میرے ورگی کوئی لبھی نا، اوداں دسیں، ایڈا تنگ نہ ہویا کر میرے نال اوکھا سوکھا۔ شالا ایہو جہا بوڑ لبھے ہی کسے نوں کوئی نہ، میں تے تینوں لین وچ پیر پھڑ وچ گیا، مینوں انج کوئی نہیں پتا بھئی توں انج ذلالت میرے گل پئی ہے۔ توں تے آنی ایں جیویں میں آ ودا الی دا ترکو آیا وی انجا ہی ودی۔ ہن بھوکڑی تے کوئی دوائی پئی ہے تے لیا دے مینوں، خصم نوں جیہڑا۔ ہن کیہڑی بیماری پے گئی ہے؟ تیری پوے بیماری جناب چوں، میرے دان نوں پیڑے، شالا جناب چوں کوئی نہ نصیب ہووی۔ تے توں جا کے پھڑے کا ڈاکٹر توں لے کے آ۔ میں رکھ کے جو تیرے منہ تے ماری نا، بد نسلی ہوندی، تے کوئی ٹاٹا، ٹاٹا، ٹاٹا لائی رکھ۔ سٹور بنائی بیٹھی ہاں تیرے واسطے، ہک خوراک آئی تے او وی انہاں نے چا کے سواݨی مرد نے گڑ چھڈی ہے۔ گڑ چھڈی نے۔ در، در، بولن دے کہ گڑ چھڈی نے۔ در، در بوڑ، ساری زندگی کسے او نڑی گھتی آئی، سدھی کرن 100 سال بعد کڈھی تے او آکڑی۔ تئیں جی جدوں گل کرن دا وی سینس نہیں، تے الٹا مینوں آندے کہ نمدا نوں، دوندا نوں، باندا نوں۔ بس کر وے حسن دے ڈیویا، بس کر، جلیل کریا کر، میرے نال تیرا جوڑ وی میں اللہ دے کماں توں صدقے آں، واہ سوہݨیے تے واہ نخریلیے۔ الحمدللہ میں ہاں ای سہی، توں سڑدا کیوں ہے اتنا میرے توں؟ اسی کیوں سڑیے؟ تیں حسن بانو نوں ویکھ کے سڑیے، او کسے نہ کھاتے دی اے۔ تے ہور کی، ہور تے تیرے کول کم دھندا ہوندا کوئی نہیں، با لگا جانا موٹھ پٹھیاں دی وڈھی تے آ گیا میرے سر تے کھپن واسطے۔ تے توں تاں پٹھے وڈھن لگا، معلوم ہے نہ بھئی تیرے ہتھاں توں تے کوئی دانے نکلن یا تیرے ہتھاں نوں پا نکلی ہوئی۔ ہلا، میں رن آں تیری، نوکر کوئی نوں لے آندا ہویا، متاں سمجھیں برات تے بندہ رکھی کھڑا اے۔ تے جیہڑا رات ایڈے ایڈے گلاس دودھ دے لڑکینی تے پینی تے لکینی اے، تے الٹا ہن تینوں کم کرن لگا ذات دے پیڑ اٹھیندی اے۔ چنگا کرینی آں، میرا اپنا گھر ہے، میرا حق ہے۔ ہن کوئی کم کرنی کہ میرے نال متھا لاونا ای، کسے نہ کھاتے دی اے۔ وے، تیرے کول تے کم دھندا ہوندا کوئی نہیں، میں تے تیرے نال سر نہیں کھپا سکدی، مینٹل آدمی ہے توں تے۔ اوئے اگاں میں تے اتھے بیٹھی رہی تے میرا تے اونج وی سر پھٹ جانا۔ شالا پھٹی سر جناب چ، تیری ماں گالی ناڑ پھٹی، کسے نہ کھاتے دی اے۔ چمڑا میرے گٹ پیا، پیو نوں پٹیندا رہیا، میں کھڑی ہو جے بے دانتی رن نہ لے کے دے مینوں۔ اوئے او جی نہ بے دانتی رن لے کے دے، کسے نہ کھاتے دی اے۔ اللہ کیتا، مڑ کھپدا بیٹھا ہے بھرا۔ کھپاں نہیں تاں ہور کی کراں میں، اپنے دم نوں پٹاں؟ کی ہو گئی؟ خیر تاں ہی؟ کال گلاس لسیا کھٹی دا پیوایا سو، مڑ آنے انہاں پیڑ شروع ہو گئی ہے۔ بڑا کدوں تاں سکھ ہونا چاہیدا بندہ۔ ہن او آندی ہے، میرا چیک اپ کراؤ، میں ہن بال جیندی، ہن چمڑے توں پچھ پچھلی عمراں بال پئی جیندی ہے۔ اگے ہک گھر چیک اپ کرا کے آیا بیٹھا تے او رج کے آ گیا، مگروں اس وی رجنا ہے۔ تے کی بنیا؟ گیا نہ ہے، گھلیا نہیں، تینوں کہ موٹراں ہٹ ہے اور روکدا رہیا اس سواݨی نوں، روکدا رہیا، نہ لے جا، نہ لے جا، کوئی ضرورت نہیں۔ اللہ تے کھاندے آ، اوہدا کی گناہ ہے؟ بھیڑی گل ہے، گئی ہے تو کوئی بالی بچہ اللہ پاک چا دے، او ساڈے گھر جو رونقاں کوئی چا کے آئی بیٹھی ہے، جھولی بھری گئی سوں۔ چل شکر ہے اللہ پاک دا، شکر ہے میرا۔ شروع ہو جانا ہے، شکر ہے اللہ پاک دا، شکر ہے اللہ پاک دا۔ کی کمپیوٹر سسٹم ہے بھئی، ہسپتال گئے ہیں تے ہٹ کے بال لے کے آ گئے ہیں۔ نہیں، میں کہا کو گھر آس میں دوست اس کے۔ جواب ہویا، ڈاکٹر آکھیا ہے، ماں کدی وی نہیں بن سکدی۔ ماں نہیں بن سکدی؟ نہیں۔ کیوں؟ آ شیر، چلو، ہک گلوں چنگا ہی ہو گیا، سانوں پتہ لگ گیا کہ میں کدی ماں نہیں بن سکدی۔ توں تاں چپ ہی کر، نہ بولیں تاں چنگا۔ او میں تاں اگے اوہدے دم نوں پٹیندا پیا، میں تاں اتوں بھی گل کر کے میرے تے خانہ ایمان دا ہی پٹا چھڈے۔ او میرا بھرا تاں کوئی دارو دارو ہی کوئی نہیں دسے بھئی اے کرو اللہ اس آکھیا ایویں پیسے لاونے نے، چوڑ کرنے ہی نے۔ سارا ملک کھسنے گیا رج کے۔ میرا بھرا، میں دسن والی گل ہی کائی نہیں پئی۔ اے ماں نہیں بن سکدی تا حیات۔ میں تاں اگے روندا پیا، میں کہا میرے گھر تاں اگے رونقاں کوئی نہیں۔ چلو اوہدے گھر تاں بنے نہیں رونقاں، میں میرا بھرا توں دس کے وی میرے پلے تاں کجھ ہی نہ چھڈے ہوئے۔ آ شیر، میری گل سن، میرے دماغ وچ ہک گل ہن آئی ہے۔ کوئی شیطانی آئی ہونی ہے تے کڈھ۔ یار، کوئی کدی گل وی اونوں کرن دتی کر۔ ایویں ہی ہے نا۔ ساڈے جو ذہن وچ اے کوئی نہ چیز ہو۔ توں مینوں اے دس، خیری مہری گھر وسدے پئے آسے۔ ہاں۔ اے ایتھوں پٹ کے لے کے گئی ہسپتال۔ ہن ذہن کتھے گئے کھلوتے نے؟ اے ساری زندگی ویہلا سا پیڈو ہی بھرنا۔ گھر بالی بچہ کوئی نہیں ہوتا۔ کسری گل چنگا پہ کھانے۔ میں پٹھا لوت مرساں منہ دتے۔ او سن پچھوں چا کے لے آمنا۔ اچھا، ارے نہ پر بڑا کیوں آن کے کلیا کسے دا بننے آئی؟ او کسے دا کلیا کیوں بننے؟ بجنے کلیا جناب چوں، میں تاں تہاڈے سن سن کے میں تاں ہن مسے ہو گیا۔ تیرے نال تاں گل ہی کر۔ تیرے نال تاں میں گل کرے، ہک نال گل بے نیتی نال کیتی، تساں کہ میرا خانہ ایمان دا پھٹ گیا۔ جے تیرے نال کیتے توں پہلے تیرے نال تک فضول گلاں کرنی ہے۔ جیڑا ہے نا سالی کا کتا، اس وی گلی دے وچ اگ تائی۔ کیا بات ہے، شاباش تے شاباش، تیرا وڈے دا حیا پیا کرن دے لکھ۔ تساں کی چاونے نی اولاد ہو، جدوں تہاڈے پیواں دی شناخت آئی نہیں۔ جا بے پیویا، بے پیویا گل کر کے ہی کلیا بن چھڈے۔ انہاں چاونے نہیں نا، جنہاں نوں وڈے دا حیا کوئی نہیں۔ میں کیڈی گل سوہنی کیتی، تہاڈے پاؤں دے کو بولے کیسا میرے نال؟ جا شالا پٹھا اڑنے سنے بھرجائے سمیت ہی اڑ جنے جناب چوں۔ کی میں ملک نوں منہ وکھیساں تے کی میں انہاں دسیساں بھی میں کدی ماں ہی نہیں بن سکدی؟ موڑ۔ کی موڑاں مشیر، توں تاں انج ودو ہے جویں کوئی گل ہی کوئی نہیں، تیرے واسطے گل ہی کوئی نہیں۔ کی گل ہے مڑ، کی ہو گیا؟ ہاں مشیر، ایڈی وڈی گل ہے تے توں پیا نا کی گل ہے؟ تیرے واسطے کوئی گل نہیں۔ قدرت دے فیصلے ہوندے نے جیڑے نا، او تسلیم کرنے چاہیدے۔ اسی مسلمان آں تے ساڈا ایک عقیدہ ہے۔ تے میں تاں تینوں کملیا اس وجہ توں نام لے کے جاندا بھئی جو وی معاملات ہوئے اللہ تے چھوڑنے چاہیدے نا، اللہ پاک بہتر کرسی۔ اللہ توں لے گئی ہیں، او جیڑا او ڈورا توں او بنھ چھڈیا۔ جے اللہ پاک تے سٹ چھڑیوے نا ڈوراں، تے ناممکن نوں ہی ممکن اللہ سائیں بنا چھڈدا۔ لیکن نہیں، تینوں نہ یقین ہو۔ تو آکھیا ڈاکٹر تاں جیہڑے ہن نا، او تاں سارا کجھ ہے نہیں ہوئے۔ آ میں شیرو، تیری گل وی صحیح ہے، لیکن ایہہ دس، ملک کی آکھسی گیا؟ ملک ملک کجھ وی نہ آکھسی۔ تیرے نال میرا نکاح ہویا ہے، تیری میری شادی ہوئی ہوئی ہے۔ توں اوویں طرح رہنا ہے، ذہن وچ نہ رکھنی گل بھئی اولاد ہوسی کوئی نہ۔ جے اللہ پاک نے چاہ تے اولاد ہوسی گئی، نہیں نا ساڈے مطلب قسمت نصیب وچ، تے مڑ کائی نہیں ہونی، ایڈی فکر کرن والی کائی نہیں ضرورت۔ ہاں، میں شیرو۔ ایتھے کتنے ک، ایہہ دس، اولاد توں بغیر اس دنیا توں ٹر گئے۔ میں تاں او وی ویکھے جنہاں شودیاں دی شادیاں ہی نہیں ہوئیاں تے او وی فوت ہو گئے۔ مڑ انہاں دا کی بنیا؟ آ میں شیرو، انہاں دا تاں مینوں نہیں پتا بھئی انہاں دا کی بننا یا کی بنیا یا کی نہیں بنیا، لیکن مینوں اتنا پتا ہے کہ آ میں شیرو، اگے بھائی ملنگی ہے، اس تے وی بچہ کوئی نہیں، مگروں اسی ہیں، ساتھے وی کوئی نہیں۔ تے ایہہ دس، ملک کیویں کیویں دیاں گلاں کریسی، نالے نسل۔ اچھا، تے مڑ میں کی کراں ہن، دس؟ توں کر، میں تینوں دسینی آں، توں میری گل من۔ دس۔ اگر توں چاہندا ایں میں تیرے نال انجے ہی رہواں اور تیرے نال ہی رہواں، خوش رہواں، تے مڑ آ میں شیر، توں دوئی شادی کر لے۔ کی؟ ہاں، دوئی۔ تیرا دماغ خراب ہو گیا؟ کیوں، دماغ کیوں خراب؟ میں ہن تینوں رکھ کے منہ تے مارنی ہے۔ آ میں شیر، میری گل سمجھو۔ آ ہن گل کیتی ہے۔ اس توں اگاں ایہو جہی میرے نال گل نہ کریں بھئی شادی والی۔ آ میں شیر، تیری اوندے شادی کر لے۔ بس کر توں، بس کر۔ تیریاں میں اتنیاں گلاں سن لئیاں، اتنا ہی بڑا۔ ہن آئندہ واسطے آ دوئی شادی والی گل کیتی ہے، میں توں بھیڑا کوئی نہ ہوسی۔ ہاں میں شیر، تینوں میں کیویں سمجھاواں؟ تینوں تاں سمجھ آندی کوئی نہیں پئی۔ توں تاں اپنی جگہ تے صحیح ہے، لیکن میں آہنی ہاں کہ توں شادی کر لا، بہتر ہی ہے۔